الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد
تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مقدس مطہر معلی کلمے اللہ رب العزت دی ذات واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یری یفعل ما یشاء ہے، اور رب ارض و سمادی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، گنج بخش، رنج بخش، اولاد بخش، بگڑیاں بنان والا، ڈبیاں اتارن والا، بے سہارا دا سہارا بنن والا، تمام قسم دی تعریفات اس رب ارض و سما دی ذات نو سجدیاں جتدیاں پھپدیاں اور ان دی ہی ذات دے لیکنے انگلہ تدا درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے نے صاحبو، ساتھیو، دوستو، بزرگو، نوجوان، عزیز بھائیو، سماعت کرنے والی معززات مؤکرات میری روحانی ماں اور بہنوں، اللہ ملک اللہ دی اعلیٰ عرفہ کی کتاب دیکھ مقام ہے، دعا ہے اللہ میں گناہگار نوں اس مقام دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ سن سنا کے میرے سمیت تمام احباب نو عمل دی توفیق عطا فرما دے۔ جو بات میں تسا احباب دے سامنے رکھن والا ماں، زبان اور زبان دی تباہ کاریاں، آئدہ خطبہ جمعۃ المبارک دے اندر ایسے موضوع نو ہی انشاءاللہ تفصیل دے نال بیان کیتا جائے گا۔ اس معاشرے دے اندر جڑے معاشرے دے اندر میرا اور تسا احباب دا تعلق ہے، زبان دی تباہ کاری دے اندر بہت نمایاں کردار ساری روزمرہ زندگی دے اندر جھوٹ دا بولنا بھی شامل ہے، اور جھوٹ جتے انسانی زندگی دے اندر بہت معیوب سمجھا جاندہ ہے، اے انسان بڑا معیوب سمجھنا ہے، لیکن اللہ اس تو زیادہ انہوں ناپسند سمجھ دینے جیرا جھوٹ ساڑھے معاشرے دے اندر عام ہے۔ اور انسان نو اللہ نے فہم و فراست دا مالک بھی بنایا ہے، انسان نو اللہ نے بہت سارے انعامات بھی عطا کیتے نے، اللہ نے بہت سارے انسان دے اتے احسانات بھی کیتے نے۔ اگر انسان اپنے اتے ویکھے کہ اللہ دے میرے احسانات میرے اتے کیڑے کیڑے نے، دو ہاتھ، دو پیر، دو اکھاں، دو کن، اللہ دی بڑی بڑی نعمت ہے، اللہ دا بڑا بڑا احسان ہے۔ اللہ نے دو پیر چلن واسطے عطا کیتے نے، دو ہاتھ اور روٹی کھان واسطے، بولو براز واسطے اللہ نے عطا کیتے نے، دو اکھاں زمین تے ویکھن واسطے عطا کیتیاں نے۔ لیکن اللہ دا بڑا بڑا احسان ہے کہ اللہ نے انسان نو بولن واسطے زبان جیسی کنیائی عطا فرمائی، اللہ نے زبان جیسی نعمت عطا فرمائی ہے، اور یہ نعمت یہ عام نعمت نہیں، بہت بڑی نعمت ہے۔ انہاں وال ویکھو جنہاں نو اللہ نے زبان عطا ہی نہیں کیتی، گونگے نے، بول نہیں سکتے، انسان انہاں وال ویکھ کے تو بڑے بڑے سبق حاصل کر سکتا ہے، لیکن انسان اگر پرکھے اپنی عقل نو اور غور کرنا، انسان دا پورا جسم ہی اللہ دے احسانات دے نال بہت زیادہ بھریا ہویا ہے، لیکن زبان انسان دی بہت قیمتی زبان ہے، اور اے زبان ہی ایسی زبان ہے جڑی انسان نوں تخت دا مالک بنا دیندی ہے۔ ایہو انسان دی زبان جڑی انسان نوں اروڑیاں دے ککھاں دے نالوں بھی برا بنا دیندی ہے۔ انسان دی ایہو زبان جیڑی اپنیاں دے قریب کر دیندی ہے، ایہو زبان اپنیاں تو دوریاں پا دیندی ہے، اور ایہو ہی زبان
انسان نو جنت دا مالک تے وارث بنا دیندی، ایہو زبان انسان نو جہنم دا بالن تے وبا بنا دیندی ہے۔ اور تاما سے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ زبان اللہ دی بہت بڑی نعمت ہے، انسان اگر صحیح طریقے دے نال انہوں استعمال کرے گا، کیونکہ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دو چیزاں دی میں محمد رسول اللہ نو ضمانت دے گا، میں اس بندے نو جنت دی ضمانت عطا کرنا۔ اور غور کرنا ذرا، آج دا خطبہ جمعہ دے اندر سب تو پہلے کہ جھوٹ بولنا، جھوٹ بننا، دوجے نمبر تے جھوٹی گواہی دینا، تیجے نمبر تے انسان لان تان ساڑھے معاشرے دے اندر جڑی عام او کرنا کیسا ہے، ذرا سماعت کرنا۔ رب کائنات دا قرآن دستا ہے، اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے انما یفتر الکذب الذین لا یؤمنون بآیات اللہ وَأُولَئِكَ هُمُ الْكَاذِبُونَ۔ اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے جھوٹ بندے دا ایمان ضائع کر دیندا ہے، جڑا بندہ جھوٹ بولدا رہندا ہے او بندہ ایمان تو بھی دور ہو جاندا ہے، آ جڑا بندہ رب کائنات دا قرآن دسدا ہے نا جھوٹ تے ایمان دوویں ایک دل دے اندر جمع نہیں ہوندے، جھوٹ تے ایمان دوویں چیزاں کٹھیاں جمع نہیں ہوندیاں، تاواں تے رب کائنات دا قرآن دسدا نا انما یفتر الکذب الذین لا یؤمنون۔ اور رب کائنات اپنے قرآن دے اندر دس دینے، عرش والا مالک رحمان دسدا ہے نا جیڑا بندہ جھوٹ کر لیندا ہے اور لوگاں دے اندر جھوٹ عام کر بیندا ہے، اور جیڑا بندہ اللہ دیاں آیتاں تے ایمان نہیں لے آندا، اے بندہ جیڑا جھوٹ بولن والا ہے اللہ دیاں آیتاں نو مندا بھی کوئی نہیں۔ وَأُولَئِكَ هُمُ الْكَاذِبُونَ۔ اللہ فرماندے نے اے بندہ میرے کاغذات دے اندر جھوٹا لکھیا گیا جے۔ اللہ دیاں آیتاں نو، اللہ دیاں آیتاں نو بندہ مندا نہیں تے اللہ تے بھی جھوٹ بندا ہے۔ اللہ دے نے جڑا بندہ میرے تے جھوٹ بندا آکھو گے اللہ تے بھی بندہ جھوٹ بن سکدا ہے۔ ہاں جڑا بندہ بندے تے جھوٹ بنا سکدا ہے او اللہ تے بھی جھوٹ بڑا بڑا بندا ہے۔ آکھو گے دلیل امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ فرماندے نے فاجتانبوا الرجس من الاوثان واجتنبوا قول الزور۔ رب کائنات دا قرآن بھی دستا ہے، اللہ فرماندے نے فاجتانبوا الرجس، اللہ دا قرآن سورہ حج دے اندر اللہ فرماندے نے بتاں دی پوجا دے کولو بچ جاؤ، بتاں دی پلیتی کولو بچ جاؤ۔ اللہ فرماندے من الاوثان واجتنبوا قول الزور، اللہ فرماندے نے اور جھوٹیاں گلاں دے کولوں بھی اجتناب کر جایا جے، بتاں دے کولوں بھی بچ جایا جے، جھوٹیاں گلاں دے کولوں بھی بچ جایا جے۔ جھوٹ دا بہت زیادہ اگر سمجھنا چاہنا ہے سنگینی عالم دے اندر امام کائنات محمد رسول اللہ، امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سماعت کر کے لے جانا۔ اللہ دے نبی دی حدیث صحیح البخاری دے اندر سرکار مدینہ دا فرمانا، اللہ دے نبی دا دیوانا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راویں کے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ فرماندے الا انبئکم بالاکبر الکبائر۔ امام کائنات
حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیا میں تونوں وڈے وڈے گناہاں دے متعلق خبر نہ کر دیواں؟ صحابہ آندے نے فقالوا یا رسول اللہ اللہ دے نبی دی کیوں نہیں دس دیتے جان؟ قالوا بلا یا رسول اللہ اللہ دے نبی دی کیوں نہیں وڈے وڈے گناہ دس دیتے جان؟ اللہ دے نبی فرماندے نے قال صلاۃ الاشراک باللہ وعقوق الوالدین وکان متقیا فجلد فقال امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 3 مرتبہ فرمایا جڑا بندہ اللہ نال شریک بناتا ہے، جڑا بندہ اللہ نال شرک کرتا ہے، جڑا اللہ دے نال شریک ٹھہراندا ہے، سرکار مدینہ فرماندے بھی بڑا وڈا گناہ جے وعقوق الوالدین، اور جڑا بندہ والدین استان والا ہے، والدین دا نافرمان بنن والا ہے، اللہ دے نبی فرماندے نے اے بھی بڑا وڈا گناہ جے وکان متقیا فجلدا ابو بکر نے اللہ دے نبی ٹیک لا کے بیٹھے تن فجلدا اللہ دے نبی کھڑے ہو گئے، اللہ دے نبی فرماندے نے فقال الا وقول الزور وشہادۃ الزور الا وقول الزور وشہادۃ الزور فما زال يقولها حتی قلت لا يسقط امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے ٹیک لا کے بیٹھے، اللہ دے نبی فرماندے نے اللہ نال شرک نہ کریا جے، والدین دی نافرمانی نہ کریا جے، پھر اللہ دے نبی نے 2 گلاں کیتیاں تے کھڑے ہو گیا فجلدا اللہ دے نبی کھڑے ہو گیا، کھڑے ہو کے کہندے نے خبردار کوئی بندہ جھوٹی بات نہ کرے، کوئی بندہ جھوٹ نہ بنے، وقول الزور وشہادۃ الزور اللہ دے نبی فرماندے نے جھوٹی گواہی بھی نہ دے، جھوٹی بات بھی نہ کریں، سرکار مدینہ فرماندے نے الا وقول الزور وشہادۃ الزور اور خبردار جھوٹی بات جھوٹی گواہیں اللہ دے نبی گل نو بار بار دہرائی جا رہے ہیں، رپیٹ کیتی جا رہے ہیں، اللہ دے نبی نے گل نو 3 مرتبہ بار بار دہرا چھڈیا، اور صحابہ کرام نے اسی آندے دا پتہ نہیں اللہ دے نبی کدوں خاموش ہون گے، اللہ دے نبی بار بار گل کیتی جا رہے ہیں جھوٹی گواہی بھی نہ دینا، اللہ دے نبی بار بار کہی جا رہے ہیں جھوٹ بھی نہ بولنا، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اسی حیران ہو گیا کہ نبی پاک ایک گل نو بار بار دہرائی جا رہے ہیں، جھوٹی گواہی نہ دیا جے، جھوٹیاں گلاں نہ کریا جے، بار بار نبی پاک اس گل نو رپیٹ ہی کیتی جا رہے ہیں، خیر ہوئے اللہ دے نبی پتہ نہیں خاموش کدوں ہون گے، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ڈرنا کہ توڑا نا جھوٹیاں میں نہ لکھیا جائے، کہ جھوٹاں دے نال لکھیا گیا اللہ دے کاغذات دے اندر جھوٹے بن گئے تے قیامت والے دن انسان جہنم دا بالن بن جائے گا، اور تاں واسطے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا آیت المنافق ثلاث اذا حدث کذب واذا وعد اخلف واذا اؤتمن خان، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ فرماندے نے منافق بندے دیاں 3 نشانیاں نے، 3 علامتاں نے، سرکار مدینہ فرماندے نے منافق دا 3 طرح دا کردار ہوئے گا، امام کائنات محمد رسول اللہ نے فرمایا اذا حدث کذب جدو بولے گا تے زبان دے وچوں جھوٹ بولے گا، گواہی دے گا تے جھوٹی گواہی دے گا، اور سرکار مدینہ فرماندے نے اذا وعد اخلف وعدہ کرے گا تے وعدے دی خلاف ورزی کرے گا،
اور تیجے نمبر تے نبی پاک نے فرمایا اذا تمن خانہ، اگر امانت دیتی جائے تو امانت دے اندر خیانت کرے گا۔ اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، امام مسلم رحمت اللہ علیہ اپنی مسلم دے اندر لکھتے نے، اے صحیح البخاری دے الفاظ جڑے 3 دسے چوتھا امام مسلم نے اپنی مسلم دے اندر لکھیا، سرکار مدینہ فرماندے نے وَإِن صَامَ وَصَلَّى وَزَعَمَ وَأَنَّهُ مُسْلِمٌ، بندہ نمازاں پڑھن والا ہوئے گا، روزے رکھن والا ہوئے گا، زبان چو جھوٹ بولن والا ہوئے گا تے کہے گا میرے رنگا مسلمان ہی دنیا تے کوئی نہیں۔ اور ساڈے معاشرے دے اندر بھی ایویں آ، نمازی ہوئے گا، تہجد گزار ہوئے گا تے جھوٹاں دا انبار ہوئے گا۔ اور امام کائنات محمد رسول اللہ، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، سرکار مدینہ دے کول آئے، آگے آندا اللہ دے نبی جی میں نو کوئی جی وصیت کر دے وہ، اللہ دے نبی جی کوئی ایسیاں گلاں دا دے وہ جڑیاں گلاں دے نال میری نجات دا سبب بندا ہے۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے عقبہ اپنی زبان نو اپنے کنٹرول دے اندر کر لویں، جدو تیری زبان کنٹرول دے اندر آ جائے تینوں نجات مل جائے گی۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سا من نجا، حکمان نے اللہ دے نبی دی ہور کیڑی گل دے اندر جاتے نا، پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنی شرمگاہ نو کنٹرول کر لوے گا، اپنی شرمگاہ دی حفاظت کر لوے گا، اللہ وہ بندے نے جہنم تو نجات دے چھڈن گے۔ اور تاں تے رب کائنات دا قرآن دا دائن، رب کائنات دا قرآن دا دائن اللہ لا یغنی من هو قاذب کفار، رب کائنات دا قرآن دا دائیں بلا شبہ اللہ او بندے نو کدے واسطے بھی ہدایت نہیں دیندا، اللہ او بندے نو کدے بھی ہدایت یافتہ نہیں کردا، اللہ او بندے نو کدے بھی ہدایت نصیب نہیں کرے گا۔ جیڑا بندہ اللہ دا شکر بھی ادا نہیں کردا پھر اپنی زبان دے وچوں جھوٹ بھی نہیں چھڑدا، ایک اللہ دا شکر نہیں ادا کردا، دوجا زبان تو جھوٹ ہی بکدا رہندا، صبح ہوئے شام دوپہر رات اپنی زبان چو جھوٹ بولدا ہے۔ سرکار مدینہ دا فرمان بھی کہندا ہے، رب دا قرآن بھی کہندا ہے کہ جیڑا بندہ جھوٹ بھی نہیں چھڑدا اللہ دا شکر بھی نہیں کردا، یہ دو چیزاں بندے اندر نہیں۔ تے نبی پاک نے فرمایا رب دا قرآن بھی آندا، اللہ انہوں پھر آندا تو جھوٹیاں دے وچ ہی رہ جھوٹیاں چی، اور جنہوں رب جھوٹا دے وے دنیا کائنات بھی کوئی عدالت انہوں سچا نہیں دے کر دی۔ یہ تو ساڑیاں عدالتاں نے نا، ساڑیاں پچائیدہ نے نا، ساڑیاں ہی اپنیاں پرے نے نا، جنہوں مرضی جھوٹا کرو تے جنہوں مرضی سچا کر لئیے۔ اور امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت کر کے لے جانا، جیڑا بندہ جھوٹ چھڑ دیندا ہے، جھوٹ چھڈن دا بندے نو انعام کی ملے گا۔ ادھر اللہ دے نبی دی حدیث سماعت کر لینا، دین اسلام دے اندر جتھے جھوٹ بولن دیاں سزاواں نے اوتے جھوٹ نو چھڈن دے انعامات بھی رب نے دین دے اندر دتے نے۔ اور تاواں تے امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ دی حدیث سماعت کر لینا، ان ابو امامتا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا ضیعم ببیت فی ربد الجنت لمن ترک المرع وان کان محقا
وبيت في وسط الجنة لمن ترك الكذب وإن كان ماضيا وببيت في أعلى الجنة لمن حسن خلقه امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ ابو امامہ دینے نبی پاک نے فرمایا انا زعیم جیڑا بندہ دنیا تیرا کر گئے سرکار مدینہ فرماندے نے لڑائی تے جھگڑے نو ترک کر دیندا ہے جیڑا بندہ فتنے فساد نو چھڑ دیندا ہے جیڑا بندہ لڑائیاں تے جھگڑیاں نو چھڑ دیندا ہے انا زعیم بے بیت فی رماد الجنہ اللہ دے نبی فرماندے میں او شخص واں تے جنت دے اندر کردہ ضامنہ اللہ دے نبی فرماندے جیڑا بندہ جھگڑے نو چھڑ دیندا ہے زیادتی نو چھڑ دیندا اگر جے بندہ حق تے وی حق دے باوجود لڑائی نو چھڑ دیندا اور سرکار مدینہ فرماندے جنت دے وچکار میں محمد و بندے نو اللہ کولو کر لے کے دیواں گا لڑائی کولو بھی بچائے پاویں حق دے اتے لوگ جھوٹ تے جھوٹ بن دے پنے لیکن بندہ پھر بھی چھڑ دیتا ہے انہاں دے حال تے چھڑ دو نبی پاک نے فرمایا میں محمد ضامنہ اس بندے دا ان میں جنت دے اندر وچکار کر لے کے دیواں گا جتھے جھوٹ دی سزا ہے اوتھے جھوٹ نو چھڈن دے انعامات بھی نبی پاک نے دسے نے اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولنا بھی چھڑ دے میں محمد رسول اللہ دا ضامنہ لڑائی جھگڑے دے اندر بندہ حق تے ہون دے باوجود گلاں نو چھڑ دے زیادتی نو چھڑ دے وے نبی پاک نے فرمایا اے دو چیزاں جیڑا بندہ ترک کر دے گا میں محمد اس بندے دا ضامنہ میں جنت دے وچکار کر لے کے دیواں گا اور تاں واسطے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولدا رہندا ہے اللہ ان دا ٹکانہ بھی جہنم دے اندر بنا دیندا ہے جیڑا ترک کردا ہے جنت دے اندر جیڑا جھوٹ تے عادی بن جاندا ہے پکا پکا جھوٹ دا مجرم بن جاندا ہے پکا پکا جھوٹ والے کاروبار کرنے شروع کر دیندا ہے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت کر کے لے جانا ان عبد اللہ بن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ دا پروانہ عبداللہ بن مسعود کہندے نے کہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الصدق يغدي إلى البر وإن البر يغدي إلى الجنة امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سچا بندہ نیکی دی طرف بلاندا ہے اور نیکی بندے نو جنت دی طرف لے جاندی ہے وَإِنَّ الرَّجُلَ لَيَصْدُقُ حَتَّى يَكُونَ صِدِّيقًا حتیٰ کہ بندہ نیکی والے رستے تے سچ بولدا سچیاں دے اندر لکھیا جاندا ہے حتیٰ کہ اللہ بھی آندے نے اے میرا صدیق اے سچ بولن والا ہے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَإِنَّ الْقَذِبَ يَغْدِي إِلَى الْفُجُورِ وَإِنَّ الْفُجُورَ يَغْدِي إِلَى النَّارِ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جھوٹ دی طرف جاندا ہے جھوٹ ہی بولدا رہندا ہے حتیٰ کہ جھوٹ دا بندہ عادی بن جاندا ہے سرکار مدینہ فرماندے نے جھوٹ برائی دی طرف لے جاندا ہے برائی جہنم دی طرف لے جاندی حتیٰ یکتب عند اللہ کذابا اللہ دے نبی فرماندے نے حتیٰ کہ بندہ جھوٹیاں دے اندر لکھیا جاندا ہے اور جہنمی بن جاندا جے تے ساڈے معاشرے دے اندر
ਝੂਠ ਹੁੰਦਾ ਆਪਾਂ ਇਵੇਂ ਸਮਝਣਾ ਜਿਵੇਂ ਘਨੋ ਇਹ ਦੇਸੀ ਘਿਓ ਦੀਆਂ ਨਾਲਾਂ ਨੇ ਝੂਠ ਬੋਲਣਾ। ਇੰਝ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਜੇ ਕਾਰੋਬਾਰ ਵੇਖੋ ਤੇ ਝੂਠ, ਜੇ ਲੈਣ ਦੇਣ ਵੇਖੋ ਤੇ ਝੂਠ, ਜੇ ਅਗਰ ਆਪਾਂ ਦੂਰ ਨਾ ਜਾਈਏ ਕਿਸੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਪਗੜੀ ਉਛਾਲਣੀ ਹੋਵੇ ਤੇ ਝੂਠ। ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਨਾ ਕਿਸੇ ਦੀ ਬੇਟੀ ਮਹਿਫੂਜ਼, ਸਾਡੀ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਕਿਸੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਚਾਦਰ ਵੀ ਮਹਿਫੂਜ਼ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤੇ ਤਜਦਾਂ ਵੀ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ہے مسلمان، لیکن ساڑی زبان انسان اے نہ سمجھ کہ میں دنیا تیرا کے کسی دی عزت اچھار رہا، اے سمجھنا میں دنیا تے عزت برباد کر رہا، دنیا تے سمجھنا میں کسی نو نیت بن دکھاواں گا۔ کل قیامت دا دن ہوئے گا، امام کائنات محمد رسول اللہ نے فرمایا اے جھوٹیاں دے اندر لکھا جائے گا اور جھوٹیاں دے وچوں اللہ قیامت والے دن کھڑا کرے گا۔ اور ساڈے معاشرے دے اندر آپ ایویں ہوندا ہے، ہر معاملے دے اندر ویکھ لو، جتھے بھی ویکھو گے، جیڑا بھی کوئی بھی محکمہ ویکھو گے تے جھوٹاں تو خالی نظر نہیں آئے گا۔ اور تاں سے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جھوٹ دی تباہ کن شکلاں کیڑیاں کیڑیاں سماعت کرنا۔ جھوٹ سراسر قباحت ہر بندہ ہی جاندا، جھوٹ جھوٹ ہی ہوندا ہے۔ اور انہیاں شکلاں کیڑیاں کیڑیاں نے؟ جھوٹا انسان برائی دی طرف ہمیشہ واسطے راغب رہندا ہے، انہوں ترغیب بھی جھوٹ دی گناہ دی ہوندی، انہوں اللہ نیکی دی ترغیب نہیں دیندا۔ اور دوجے نمبر تے جیڑا جھوٹا انسان ہوئے گا وہ جھوٹ دیاں کماختاں دے نال نال اللہ دے اوتے بھی بڑے بڑے بختان تے بلندے بننے گا جیڑا بندہ جھوٹ بولن والا، کیونکہ نبی پاک دی حدیث دستی ہے نا، جیڑا بندہ نیکی دی طرف راغب ہوئے گا نیکی دی طرف ہی، نیکی جنت دی طرف، اور جیڑا بندہ جھوٹ بولے گا جھوٹ بولدا بولدا حتیٰ کہ بندہ راہ راستوں بھی ہٹ جائے گا، رب تے بھی جھوٹ بولنا شروع کرے گا۔ آکھو گے حضرت جی دلیل اندی، رب کائنات دا قرآن دستا ہے، ذرا غور کرنا۔ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے وَمَنْ أَظْلَمُ مِمَّنِ افْتَرَىٰ عَلَى اللَّهِ كَذِبًا۔ رب کائنات دا قرآن دسدا ہے او بندے نالوں ود کے ہور کیڑا ظالم ہو سکدا ہے جڑا رب تے جھوٹ بندا ہے، ایں نالوں وڈا ظالم کوئی نہیں۔ اور تاواں تے رب کہندا اولئک یعرضون علی ربہم ویقولوا اشہدون۔ رب کائنات دا قرآن دا دائنان او لوگ جڑے بندے اپنے رب دے اوتے جھوٹ بندے نے اور پھر جھوٹ دے اوتے گواہ بھی بن جاندے ہیں۔ رب کائنات دا قرآن کہندا ہؤلاء الذین کذبون علی ربہم الا لعنۃ اللہ علی الظالمین۔ جیڑا بندہ جھوٹ بولدا بولدا رب دے بھی جھوٹ بن بیٹھا ہے، اور جھوٹ رب دے جدو بن بیٹھا پھر گواہ بھی بن گیا ہے۔ گواہ بنن تو بعد اللہ فرماندے نے بندہ جھوٹ بولدا ہے انہاں ظالماں نوں کدے واتے میں ہدایت نہیں دیواں گا۔ اور ساڈے ہاں نماز کوئی مسئلہ بندہ پوچھے نا، نماز تو سلام پھرے ہے تو بندہ مسئلہ پوچھے مولوی دی قرآن دے اندر اور دوسرا مولوی نے بولنا نہیں تے پہلے مفتی جواب کٹ کے بیٹھا ہوئے گا یارو فلانی جگہ میں پڑھیا ہے، بندے نو پتہ نہیں ہوندا تے دوا دا بولدا ہے، چرگ زبانی استعمال کردا ہے، وہ سمجھدا میں عزت دار ہے انہاں دے اندر، لیکن رب آندا ہے، رب فرماندے نے الا لعنۃ اللہ علی الظالمین، جھوٹ بولن والیاں اُتے ظالماں اُتے میں رب دیاں لعنتاں وسیا کر دیاں نے۔ لیکن سانو مسئلے دا پتہ بھی نہیں ہوندا تے پھر بھی ایویں نا او جویں نے تکو تے سر پھسانے اسی، ایویں ہوندا ساڈے معاشرے دے اندر، پھر لڑائیاں جھگڑے ایتھوں ہی برپا ہوندے نے، مڑ بھی ایتھوں بجدا ہے۔ اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی پھر ذات محفوظ نہیں رہندی، جیڑا بندہ جھوٹ بولدا رہندا جھوٹ دا عادی بندا اللہ تے بھی جھوٹ بننے اس تو بعد نبی پاک تے بھی جھوٹ بننے۔ آکھو گے نبی پاک تے جھوٹ کیویں بننے گا؟ امام کائنات محمد رسول اللہ نے فرمایا من یقل علی ما لم اقل فلیتبوا مقعدہ من النار،
جیڑا بندہ گل کردا کہ نبی پاک نے آکھیا ہے، نبی پاک نے دسیا ہے، نبی پاک نے فرمایا ہے، لیکن نبی پاک نے فرمایا من یقل علی ما لم اقل فلیتبوہ، سرکار مدینہ فرماندے نے جڑی گل کردا ہے میں محمد دی طرح منسوب کردا ہے، نبی پاک نے فرمایا، نبی پاک نے دسیا ہے، نبی پاک نے کیتا ہے، گویا نبی پاک دا عمل نہیں، قول نہیں، فعل نہیں، نبی پاک نے فرمایا اے بندہ اپنے آپ نو جہنم دا بالن بنا بیٹھا ہے۔ ساڈے معاشرے دے اندر نہیں وڈے تو وڈے مفتی جنہاں نو جویں آندے نے صحیح معنی دے اندر جے نا او واش روم وچ کرن دا ہتھ تو وندا طریقہ نہ ہوندا ہوے تے وڈے مفتی بنے ہوندے نے دور دے اندر، اپنے آپ نو کہندا میرے نال وڈا علم والا کوئی نہیں۔ تو سمجھنا او فرعون تے نمرود بھی آندے سن ساڈے نال وڈا کوئی نہیں علم دے اندر، او سمجھنا اپنے آپ نو، تو سمجھنا کہ میں عالم بن گیا۔ اور علم واسطے بڑا کچھ سیکھنا پیندا ہے، علم واسطے بڑیاں سزاواں سہنیاں پیندیاں نے، علم واسطے راتاں دا جگاترا کتنا پیندا ہے، علم واسطے چاروں دن استاد دے سامنے بہنا پیندا ہے، علم واسطے اپنی عقل نو اپنے دل نو رسول اللہ دے مطیع کرنا پیندا ہے۔ علم ایویں آ جاندا ہے، آپاں تے علم نو سمجھدے کچھ نہیں آ، آپاں نے علم دی کیڑی گل لا ایندے نال بہت علم میرے کول ہے۔ اور جی موسیٰ علیہ السلام دی قوم نے آکھیا سی نا تیرے نال بہت علم دا میرے کول بھی ہے نا۔ اور غور کرنا ذرا امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے بختان، نبی پاک دی ذات تے بڑے بڑے جھوٹ بڑے بڑے ساڈے سٹیجاں دے بھی بولے جاندے نے، ساڈے ممبر و محراب کے اندر بھی بولے جاندے نے، اپنے آپ نوں پتہ نہیں ہوندا۔ ضعیف جڑی روایت بیان کیتی جاندی ہے، کوئی بھی ضعیف روایت جڑی نبی پاک تک نہیں پہنچدی، ضعیف روایت بندہ کوئی بھی بیان کرے علم ہے کہ ضعیف روایت ہے تے ضعیف روایت پھر بھی بیان کرتا لوگوں کو آندا کہ عمل کرو عمل کرو عمل کرو، تے نبی پاک نے فرمایا میرے تے جھوٹ بندا ہے نا۔ ضعیف روایت نبی پاک تک پہنچتی نہیں، ان دے اندر راوی مجہول ہے یا اسی طرح راوی متروک ہے یا ان دے اندر صحت دے اندر بڑی کمی پیشی ہے، نبی پاک تک حدیث الغرض پہنچتی نہیں، نبی پاک تک صحیح سند نال صحیح صحت نال حدیث پہنچتی نہیں۔ ساڈے ممبر و محراب تے جدوں بولی جاندی کیا نبی پاک دی ذات تے بختان نہیں، جھوٹ نہیں کہ نبی پاک نے فرمایا؟ ساڈے ممبر و محراب دے اندر عام نے، اگر ضعیف روایات دا میں رد کرن لگ پنا اندے واسطے کافی ٹائم چاہیدا ہے۔ ساڈے ممبر و محراب تے کدوں دے آپاں سنن ڈے ہاں، کدوں نے سنن لیا حضرت عمر دیاں بھین دیاں باواں بن کے، حضرت عمر نوں جڑا پیش کیتا گیا، حضرت عمر نے بھین نے باواں بنیاں، عمر نوں پیش کیتا گیا، نبی پاک دی حدیث نہیں ثابت نہیں، لیکن پھر بھی بیان کیتا جاندا، عام واقعے بیان کردے نے۔ لیکن خدا را امام کائنات محمد رسول اللہ دی ذات تے جھوٹ نہ بولو۔ اور اسی طرح ایک نہیں کئی ایسیاں روایات نے، کئی اپنے کول جے نا مفتی ہر مسجد دے اندر ہی مفتی ہوندے نے جڑے بہتے پڑھے ہوندے نے نا، بہتے پڑھے اپنے آپ نوں جڑا بندہ ایم اے کر لے اس تو بعد نا ایم فل کیتا ہے اندے نال وڈا پڑھیا بھی کوئی ہے او یہ دنیا داری دا پڑھیا ہے، صرف دنیا دا ہنر پڑھیا، دین نہیں پڑھیا، دین ایندا نام نہیں، یہ تو دنیا تو پڑھی ہے ہنر واسطے پڑھی ہے، نبی دا دین سکھن واسطے تینوں بڑی گرامر دا سامنا کرنا پے دا، ایویں نہیں دین آ جانا بھج کے تیرے کول۔ ہن ایتھے ہی بس نہیں آپا قنوت وتر پڑھنے نا، قنوت وتر وتر والا مسئلہ عام ہے، آپ پڑھنے تے ایتھے جنوں مرضی پوچھتے ویلے کہ بھئی آپ جڑا ہاتھ تو چکدے بھئی آ دعا کرنا ہے کیا نبی پاک تو ثابت ہے؟ ہاں ساڈے مولوی ہریو پہلے سارے مولوی ان پڑھی سانے تو پڑھیا آ گیا، ساڈے معاشرے دے اندر ایک ہوئی ہوندا ہے نا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تو وتر دے اندر ہاتھ چکنا ثابت نہیں، ہاتھ چک کے دعا کرنا وتر دے اندر ثابت نہیں، قنوت نادرہ دے اندر ہے، قنوت وتر دے اندر ہاتھ چکنا نبی پاک تو ثابت نہیں، تے جڑے ساڈے رنگے مولوی آندے نے قنوت وتر دے اندر ہاتھ چکنا ثابت ہے، تے کیا نبی پاک تے جھوٹ نہیں بن دے؟ اور دوسرے نمبر تے ایتھے ہی بس نہیں ایک نئی بیسیوں اور مسالہ میں پیش کر سکنا کہ آپ جس وقت نماز دے اندر بہنا آخری اتحیات بہنے ان دے اندر تورک کرنا بندے ہوتے واجب تے فرض ہے۔ تورک پہلا دیا کہ سانو تورک دا پتہ ہی نہیں، تورک کیا جاندا کہ پیر اپنی لت دے تھلوں باہر کٹ کے رکھنا، لیکن ساڈے معاشرے دے اندر انہوں سمجھا ہی کچھ نہیں جاندا، آدھے نہیں چھڈو یہ کیڑی نبی پاک دی حدیث ہوے دی، کیڑی نبی پاک دی کوئی گل ہے۔ لیکن امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تورک نو واجب کیا ہے، واجب تے تورک ساڈے ہاں پتہ ہی کوئی نہیں۔ اور اسی طرح مولوی دی آ جڑا بندہ ایک واری رفع دین کردا ہے، رفع دین ایک واری کیتی ہے ہاتھ بن لینے بعد دوبارہ رفع دین ثابت ہی نہیں،
امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوری زندگی دے اندر جنیاں نمازاں سرکار مدینہ نے ادا کیتیاں نے، نبی پاک نے ایک نہیں دو نہیں بلکہ امام کائنات محمد رسول اللہ نے پوری زندگی دے اندر سرکار مدینہ نے جنیاں نمازاں پڑھیاں نے رفع الیدین تو بغیر نبی پاک نے نماز نہیں پڑھی۔ نبی پاک نے رکوع جان تو پہلے بھی رفع الیدین کیتا، رکوع تو اٹھن تو بعد بھی نبی پاک نے رفع الیدین کیتا۔ نبی پاک نے 2 رکعتاں پڑھن تو بعد کھڑے ہوئے تے نبی پاک نے پھر بھی رفع الیدین کیتا۔ لیکن ساڑھے معاشرے دے اندر یہ لوگ جھوٹ بان دینے دے نہیں، آدھے نبی پاک دی حدیث نہیں، نبی پاک دیاں کیا ایک کلی بخاری والی حدیث ہے، کیا مسلم والی ہے، کیا ابن ماجہ ترمذی نسائی کیا ایہوئی روایات نے، نبی پاک دی ایہوئی حدیث تے نہیں، نبی پاک دی حدیثاں ایک نہیں سینکڑے دی تعداد دے نال کتاباں موجود نے جن دے اندر پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیثاں نو جمع کیتا گیا ہے۔ اور لیکن ساڑھے معاشرے دے اندر جھوٹ بننا، میں کہا کہ جیڑا بندہ جھوٹ بولدا اپنے آپ نے تباہ کیتا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے بھی جھوٹ بننے ہاں، اللہ دی ذات تے بھی جھوٹ بننے ہاں، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے نے اپنے آپ جہنم دے اندر سانچے دے اندر پا لیا۔ ادھر غور کرنا، اور ساڑھے معاشرے دے اندر عام لوگاں نو سہان واسطے بھی جھوٹ بولیا جاندا ہے، ادھر غور کرنا۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ دی حدیث سماعت کر کے لے جانا، سرکار مدینہ لا پروانہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کا دن میں نبی پاک دے کولوں سنے آئے، سرکار مدینہ فرماندے نے ویل الذی یحدث بالغدیث لیدہک بہ القوم فَيَكَذِبُ وَيْلٌ لَّهُ وَيْلٌ لَّهُ وَيْلٌ لَّهُ۔ امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا وہ بندہ تباہ ہو گیا ہے، وہ بندہ برباد ہو گیا ہے۔ وَيْلٌ لِّلَّذِي يُحَدِّثُ بِالْغَدِيثِ، وہ بندہ تباہی دے ہلاکت دے دروازے دے اندر پہنچ گیا ہے، جیڑا بندہ جھوٹ بولدا ہے اور لوگاں واسطے لوگاں دے سامنے جھوٹ بولدا ہے، حتیٰ کہ لوگ اندیاں گلاں تے مسکرانا شروع کر دیندے نے، انہاں دیاں گلاں تے ہسنا شروع کر دیندے نے۔ اللہ دے نبی فرماندے نے قوم فَيَكْذِبُ وَيْلٌ لَّهُ وَيْلٌ لَّهُ وَيْلٌ لَّهُ۔ اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ لوگاں نو آسان واسطے جھوٹ بولدا ہے وہ ہلاک تباہ ہو گیا۔ زبان نے تباہ کیتا ہے نا، بندہ بیٹھا ہے تے چسکا کٹن دیا ہے، ہوٹل دے بیٹھا ہے، ڈیرے دے بیٹھا ہے، چرستے تے کھڑا ہے، محفل جمی ہوئی ہے بیلیاں یارا سجنا دی، تینوں پتہ لگیا وہ فلانی گل دا کی ہویا، بندہ جھوٹ بولنے لگا نا، وہ نے اچھا ایویں گل ہے، اون دی گل تے جری کو ہس پے۔ سرکار مدینہ فرماندے نے ویل الذی، سرکار مدینہ فرماندے نے ہلاکت بربادی ہے تباہی اس بندے واسطے جڑا لوگاں نو آسان واسطے اپنی زبان دے وچوں جھوٹ بکدا ہے۔ اور ساڈے معاشرے دے اندر عام ہے کسے نو سامنا ہوئے تے چٹ جنے نا آپا کسے دیاں غیبتاں کر لئیے پھر بھی ساہ لیندے ہاں، آپا کسے دا بختان بن لئیے پھر بھی ساہ دیندے ہاں۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہل قوم فَيَكْذِبُ وَيْلُ اللَّهُ وَيْلُ اللَّهُ وَيْلُ اللَّهُ۔ نبی پاک نے فرمایا کون آسان واسطے بندہ جھوٹ بولتا ہے یہ تباہ ہو گیا، برباد ہو گیا، ہلاک ہو گیا۔ اور تاما سے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جھوٹ دے کولو بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ۔ اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرامین ذرا سامنے رکھ دے جانا، اسی شاید سمجھنے ہیں کہ ساڈا کاروبار بھی جھوٹ تو بغیر کم نہیں چلتا، کوئی بھی کاروبار دکانداری ہے یا اسی طرح سودے داری ہے وپاری ہے کوئی بھی ہے تے اسی سمجھنے ہیں کہ جھوٹ تو بغیر ساڈا گزارا نہیں، جھوٹ تو بغیر کم ہوندا ہی نہیں، کاروبار جھوٹ تو بغیر چل سکدا ہی نہیں۔
جبکہ اصل دے اندر یہ آ کہ جھوٹ تو بغیر کاروبار کیتا ہوئے اللہ دے اندر برکتاں دا نزول کردا ہے، اللہ دی رحمت تو بندے دے نال رہندی ہے، شامل ہار رہندی ہے۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاجرو جھوٹ دے کولو بعد رہا جے، جھوٹ دے کولو بچ جایا جے، جھوٹ کولو دور رہا جے۔ عبد الرحمن بن شبل انصاری رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ فرماتے ہیں ان التجارا ہم الفجار، نبی پاک نے فرمایا بلا شبہ تاجر ہی تا فاجر ہویا کردا ہے، تاجر ہی تا فاجر ہویا کردا ہے۔ سرکار مدینہ دا صحابی آندا ہے قال رجل یا بنی اللہ علم یحل اللہ کو بیا، امام کائنات محمد رسول اللہ نے فرمایا ایک بندے نے عرض کیتی اللہ دے نبی جی کیا جری یہ تجارت کر دینے حلال نہیں، جڑا کاروبار کر دینے حلال نہیں؟ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنَّهُمْ يَقُولُ فَيَكْذِبُونَ وَيَحْلِفُونَ وَيَأْتِمُونَ، سرکار مدینہ فرماندے نے در حقیقت اندر گل ہے کہ جدو سودا بیچ دینے جھوٹ بول دینے، سرکار مدینہ فرماندے جدو سودا کر دینے قسمہ چک دینے، نبی پاک نے فرمایا اے جندو بندہ سودا بیچ دا ہے تے گناہ گار دا ارتکاب گناہ دا کر بندہ ہے۔ اور ساڑھے معاشرے دے اندر ایویں کوئی بھی دکاندار کھانڈ کے ہو، کوئی بھی مرچ ادرک بیچنے والا کوئی بھی ہے، کسی بھی کاروبار دے نال منسلک ہے، اسی سمجھا جھوٹ تو کاروبار بغیر چلدا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے نے انہم یقولون فیکذبون، جدو سودا بیچے گا تو جھوٹ بولے گا، نبی پاک نے فرمایا ویحلفون، جدو سودا بیچے گا تو قسمہ چکے گا، ویاتمون، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا در حقیقت بندہ گنہگار گناہ کر بیٹھا ہے۔ اس واسطے محمد رسول اللہ نے فرمایا ان التجارا ہم الفجار، نبی پاک نے فرمایا تاجر بندہ تا فاجر ہویا کرتا ہے، کہ فاجر دا معنی گناہگار۔ امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سیابین سرکار مدینہ لا پروانہ دائیں، اسی طرح سیدنا رافع رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک دنال میں بکی جامل پروانہ ہویا وہاں، اور رستے دے اندر لوگ خرید و فروخت کر رہے ہیں، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا معاشر التجار، اے تاجران دی جماعت تاجرو، اے کاروباری لوگ، اے یا معاشر التجاری، اللہ دے نبی فرمان دینے اے تاجران دی جماعت، تاجر جلدی دنال نبی پاک والمتوجہ گوئیں، اللہ دے نبی فرمان دینے ان التجارا یبعثون یوم القیامت فجارا الا من اتقا وبر وصدقا۔ امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جرے تاجر دنیا تیرے کے قسمہ جو کہ سودا بیچن والے، جرے تاجر دنیا تیرے کے جھوٹ بول کے سودا بیچن والے، جرے تاجر دنیا تیرے تے جھوٹیاں بولیاں لان والے، اللہ دے نبی فرمانے یوم القیامت فجارا، قیامت دا دن ہوئے گا اے فاجرہ بھی چوکھڑے کر دیتے جان گے۔ کاروبار کرنا ہے تے سچ والا کرنا ہے، جھوٹ تے کولو بچنا ہے۔ اور نبی پاک نے فرمایا الا من اتقا، مگر جڑا بندہ کاروبار کردا تقوی دی بنیاد تے، نیکی دی بنیاد تے، وبر وصدقہ، سچا بول کے سودا بیچدا ہے، سچا بول کے ریٹ دستا ہے، سچا بول کے اپنا جناب سودا فروخت کردا ہے۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان دے تو علاوہ باقی سارے تاجر فاجراں دے نال ہون گے۔ ساڈے معاشرے دے اندر دکاندار دے کولو چلے جاؤ، وہ کو قسمہ چکن لگ پیندا، تھوڑا گاہک جھگڑا کرے نا، تھوڑا جا میں بحث مباحثہ کرے، وہ آندا نہیں یہ گاہک تا پھسا ہی کھلا دیں دے کہ قسم چک دی، قسم دی کیڑی گل ہے۔ اور جنے کوئی بندہ سی نا، انہیں کہا یار میں فلانا بندہ تیری قسم مانگدا ہے، تو انہیں کہا قسم کا دی، انہیں وہ آندا بھی قرآن تے ہاتھ رکھے یا قرآن چکے، تے قرآن چک دے وے تو میں جننا ان دی قسم قبول کر لاں گا۔
انہیں لے کیڑی گل ہے قرآن بہا پھر قرآن کڈا گو ہے انہیں قرآن دی جلد چکی تے سامنے رکھ دیتی قرآن ہی پھڑایا انہیں قرآن آ گیا اے قرآن دے آپ پھر رہندے رنگے 50 چک دے آندے ساڈے مسلمان نے نا آندے نے یہ قرآن دی قسم لینی تے میں 50 قرآن بھی چک دے آندا تیری خاطر اور پاک پیغمبر محمد رسول اللہ دا کلمہ پڑھن والے ہو اور نبی پاک دے کلمے نو لاج تے نہ لاؤ نبی پاک دی لاج رکھو نبی پاک دے کلمے دی لاج رکھو آپا نبی پاک دا کلمہ پڑھنے ہیں پھر بھی نبی پاک دے بختان پھر بھی نبی پاک دے چوٹ پھر آنے اللہ ساڑھے کری رحمت نہیں کردہ تے جتھے اے دے کام ہونے اتھے اللہ دی رحمتہ نادل ہویا کر دیا نے اتھے اللہ دے عذاب تے غضب ہی آیا کر دینے ادرغور کرنا اور جھوٹا خواب بھی کئی لوگ بیان کر دینے اپنے خواب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہا من آدم القریہ سرکار مدینہ فرمانے سب تو وڈا بختان ہے کہ بندہ اپنے باپ تو علاوہ کسی اور دی طرف اپنی نسبت جوڑ لیندہ ہے نسبت کر لیندہ ہے سرکار مدینہ فرمانے نے سرکار مدینہ فرمانے این یدیع الرجل الی غیر ابی بندہ اپنے باپ تو علاوہ کسی غیر وال اپنی نسبت جوڑ لیندہ ہے میرا فلانا پیو ہے فلانا باپ ہے نبی پاک نے فرمایا بڑا وڈا بختان ہے بڑا وڈا ظلم ہے بڑا وڈا گناہ ہے اور سرکار مدینہ نے دوجے نمبر تے فرمایا او یاریا اینہم ما لم ترا امام کائنات محمد رسول اللہ نے فرمایا جیرا بندے اپنی اکھاں نال ویکھیا نہیں اگر وہ بیان کرے گا تے یہ بھی بڑا وڈا بختان ہے جیڑا اپنی اکھاں نے ویکھیا نہیں اگے بیان کیتا ہے بھی بڑا وڈا بختان ہے اور تیجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے نے یقول علی رسول اللہ ما لم یقل تیجے نمبر تے آندہ نبی پاک نے فرمایا لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں یہ بھی بڑا وڈا بختان ہے اللہ دے رسول دے ہوتے تین بختان اس حدیث کے اندر نبی پاک نے جیسے نے سب تو پہلے بندہ اپنی نسبت غیر باول جوڑے دوجے نمبر تے بندے نے اکھاں نال ویکھیا نہیں بندہ بغیر ویکھیو تحقیق کی تو گل اگے شیئر کر دے وے تیجے نمبر تے بندے نے نبی پاک دی گل پڑھی نہیں نبی پاک دی حدیث پڑھی نہیں نبی پاک دی حدیث سنی نہیں نبی پاک دی گل دی تحقیق کیتی نہیں تصدیق نہیں کیتی اومیں بغیر ثبوت و پروف ایک من سنی دوجے من کچے کرنا نال سنا دیتی نبی پاک تے جھوٹ بنیا یہ سب تو وڈا بختان گزار بندہ ہے اور ساڈے معاشرے دے اندر عام نے یہ تو نکیاں نکیاں غلطیاں عام نے ساڈے اندر رچیاں ہوئیاں نے یہ رچیاں ہوئیاں نے اور امام کائنات محمد رسول اللہ دی آخری دو حدیثہ سماعت کرنا امام کائنات محمد رسول اللہ اے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ دی حدیث سماعت کر کے لے جانا ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایاکم والظن فإن الظن اکذب الحدیث ولا تحسسوا ولا تجسسوا امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے نے گمان دے کولو بچ جایا جے زنوں گمان دے پیچھے بچ پہ گیا جے بچ جایا جے اے برے گمان دے کولو بچ جایا جے بد گمانی کولو بچ جایا جے ادواتے کے بد گمانی سب تو وڈا جھوٹ ہے سب تو وڈا جھوٹ جیڑا بندہ بدگمانی پیچھے لگ جاندہ ہے وہ بندہ اپنے آپ نو تباہ کر بیندہ ہے جدو تباہ کاریاں دے اندر بندہ چلا جائے گا امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے اے پر بندہ جھوٹیاں دے وچ لکھیا جائے گا اور تیجے نمبر تے مرد کیتی کہ جیڑا بندہ کسے تے لان تے تان کردہ ہے لان تان دے متعلق درہ سماعت کر کے لے جانا سرکار مدینہ فرمانے لا تدعانو
بلعنت اللہ ولا بغضب اللہ ولا بالنار۔ امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تلعنوا بلعنت اللہ۔ اللہ دے نبی فرمانے تسی آپ دے اندر اللہ تعالیٰ دی لعنت ان دے غضب نو دعوت نہ دیا جے۔ آپ دے اندر اللہ تعالیٰ دے غضب نو دعوت نہ دیا جے۔ کس وقت دعوت دینے ہیں؟ فلانا بندہ ویکھیا ہی ایڈا چنگا ہوندا تے اوتھے نہ رہندا، اے تان تے لان۔ فلانا بندہ ویکھیا ہی او پنڈو اوتھے او جننا گوانڈیاں نے کر دیتا فلانی جگہ چلا گیا۔ اور فلانا بندہ ویکھیا ہی اون دی تھی اوتھے نے وسی اوتھے جا وسی۔ امام کائنات محمد رسول اللہ نے فرمایا تان تے لان دے کولو بچ جاؤ بچ جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس المومن، او بندہ مومن نہیں جڑا بندہ تان تے لان کرن والا، جڑا بندہ تانو تشریک کرن والا۔ نبی پاک نے فرمایا لیس المومن بالتعانی ولا اللعانی ولا الفاحش ولا البذیء۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن کدے لان نہیں کردا تان نہیں کردا۔ نبی پاک نے فرمایا فاش گونیا ایویں بکواس اپنی زبان تو نہیں کردا، فضول گپاں نہیں ماردا۔ نبی پاک نے فرمایا جنیاں چار دیدہ کرن والا بندہ کدے مومن نہیں ہو سکتا۔ ساڈے اندر اسی مومن اسی دا مومنہ دے ہار سرٹیفکیٹ دے اندر لینے کہ میرے ننگا مومن ہے ہی کوئی نہیں۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ۔ کندے کولو؟ نبی پاک نے فرمایا فاش گونیاں کولو، نبی پاک نے فرمایا تان تلان کولو۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ فرماندے نے فوش شدگان بھی تان تلان نہ کیا کرو، جنہیں مر گئے نے انہوں نے تان تلان نہ کریا کرو۔ لا تسبو موتا، سرکار مدینہ فرماندے جنہیں بندے مر گئے نے انہوں نے تلان تا نہ کریا کرو۔ اسی لوگ ڈردی نہیں ہیں، خوف زدہ ہی نہیں ہوندے۔ بندہ کو مر گیا نا برا بندہ تو انہوں نے فلانا بڑا پیڑا سی بھئی نال اے الفاظ ادا کرنا تیرے واسطے ضروری ہے۔ اور سرکار مدینہ دے دور دے اندر ہی نا امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے ابو جال جیسے کافرانو گالا کرنی شروع کر دیتی ہیں کہ نہیں۔ سرکار مدینہ فرماندے نے لا تسبو، سرکار مدینہ فرماندے نے گالا نہ کڈو۔ کیوں؟ سرکار مدینہ فرماندے نے فاتو ادو احیاء انا، اگر انہاں دے مردیاں نو تسی گالاں برا پلا آکھو گے نا یہ توڑے زندہ نو تکلیف پہنچان گے۔ تو زندہ نو تکلیف پہنچ دی نہیں، او پاویں پیڑا ہے شرابی ہے نشئی ہے جیڑا بھی فوت ہو گیا نام لین دی کیا ضرورت؟ انہیں نام دے نال لقب جو جوڑن دی کی ضرورت؟ سرکار مدینہ فرماندے نے اپنے انجام نو بندہ پہنچ چکی ہے جیڑا اپنے ہاتھ دی کمائی کر کے گیا ہے، قبر دے اندر کمائی مل چکی ہے، آخرت دے اندر انجام نو پہنچ جائے گا۔ لیکن اگر دنیا تے رہ کے تان تے لان کرنا ہے شاید اللہ دے کولوں نے معافی مانگ لی ہوئے، مرن تو پہلے پہلے اللہ نے معاف کر دیتا ہوئے۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خذوا ما علیہا ودعوها فإنها ملعونہ۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ لعنت کردا ہے وہ لعنت اگر مستحق نہیں، بندہ اندے تے جھوٹ بندا ہے جھوٹ دا مستحق نہیں، بندہ اندے اوتے بڑے بڑے بلندے گندا ہے لیکن وہ اندے اوتے پاک عیباں تو مبرہ ہے۔ پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا آسمان دی طرف جاندیاں نے ساریاں گلاں باتاں تان لان سارا کچھ آسمان دی طرف جاندا ہے، آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے، زمین تے اللہ واپس کلدا ہے، زمین تے دروازے بند کر دیتے جاندے نے۔ اگر وہ بندہ مستحق نہ ہوئے گا، اگر وہ بندہ اینا عیباں تو مبرہ ہوئے گا، اے بندہ اینا عیباں تو پاک ہوئے گا، محمد رسول اللہ نے فرمایا اللہ اس بندے نو انہا مستحق بنا دیں گے۔ جیڑا بیان کرنے والا ہے وہ اپنے ٹوئے کھٹے دے اندر آپ ہی دفن ہو جائے گا۔ ساڑھے معاشرے دے اندر پنجابی دی مثال ہے ٹویا کسی کے اگے کھٹیں گا تے تیرے اگے آمنا ہے، پتہ نہیں ہوندی رب نہ کال ملی ہوئے، رب کو نے معافی مانگ لی ہوئے۔ تاں واسطے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تلعنوہ فواللہ ما علمت انہو یحب اللہ ورسولہ۔ سرکار مدینہ فرماندے نے انہوں تے لعنت نہ کرو سوا اللہ دی قسم میں جاننا وا اللہ اور ان دے رسول نال کیڑا محبت کردا تے کیڑا نہیں کردا۔ اللہ کو دعا ہے
अल्लाह थोड़ा बयान किया ज़्यादा समझने की तौफीक अता फरमा दे। अल्लाह सानू सही माना के अंदर झूठियां गल्लां नहीं सच्चियां गल्लां नू मनन दी तौफीक दे देवे। झूठियां दा साथ नहीं अल्लाह सच्चियां दा साथ नसीब फरमा दे। झूठियां दा गवांड नहीं अल्लाह सच्चियां दा गवांडी बना दे। अल्लाह कोलो दुआ है अल्लाह समझने दी अमल दी तौफीक अता फरमा दे। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन वल मुमिनीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। प्यार मुहब्बत नाल अपना अपना हिस्सा तावन बढ़ चढ़ के अल्लाह के घर दे नाल तावन करो। अल्लाह तुहाडा तावन कबूल फरमाए। माशाअल्लाह भाई अमानत 100 रुपया अपनी वालदा दे साले सवा वास्ते दिता अल्लाह कबूल फरमाए। इस तरह हिम्मत मारो सारे साथी जिन्हें भी 200 अहबाब बाहर वाले भी और इस तरह मेरिया मावां भैनां माशाअल्लाह कसीर तादाद दे नाल तशरीफ लैके आईयां अपना अपना हिस्सा तावन बढ़ चढ़ के पहुंचाओ। अल्लाह कबूल फरमाए। अल्लाह तुहाडा सबरां दा तावन कबूल फरमाए। अल्लाह मंजूर फरमाए। ਤੁਹਾਡੇ ਤਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਇਹ ਸਾਰੀਆਂ ਬਾਹਰਾਂ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਨਕਰੀਬ ਹੀ 1-2 ਦਿਨਾਂ ਤੱਕ ਬਾਹਰ ਦਾ ਪਰ ਰੰਗ ਵੀ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਹੈ। ਜਿਹੜੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਪਲਸਤਰ ਕਰਾਈਆਂ ਨੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੰਗ ਵੀ ਕਰਾਉਣਾ ਹੈ ਡਿਸਟੈਂਪਰ ਕਰਾਉਣਾ ਹੈ। ਉਧਰ ਬਾਹਰ ਕੁੜੀਆਂ ਵਾਲੇ ਮਨੇ ਵੀ ਜਿਹੜਾ ਪਲਸਤਰ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਸਾਰੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਰੰਗ ਕਰਨੀਆਂ ਡਿਸਟੈਂਪਰ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਕਮ ਤੋਂ ਕਮ 30 ਤੋਂ 35 ਹਜ਼ਾਰ ਰੁਪਇਆ ਖਰਚਾ ਹੈ। ਤੇ ਇੱਕ ਸਾਥੀ ਨੇ ਕਿਹਾ ਹੈ ਦੁਆ ਫਰਮਾਓ ਕਿ ਅੱਲਾਹ ਉਹ ਬੰਦੇ ਨੂੰ ਹਿੰਮਤ ਅਤਾ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਨੇਕੀ ਕਬੂਲ ਕਰ ਲਵੇ। ਉਹ ਕਿਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਗਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਤਾਂ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵੀ ਦੂਰ फरमा देवे। आके ऐलान है कि अज इशा की नमाज तो बाद मस्जिद मान बिन जबल के अंदर मौलाना अकरम शाकर वाली मस्जिद जी सोमे वाले राह से बनी है उनके अंदर एक बड़ा वड्डा जलसा होंदा पे तबलीगी इसराई प्रोग्राम हो रहा जिनके अंदर मौलाना उस्मान फैसल इलाहाबादी मौलाना मोहिउद्दीन कंगनपुरी साहब और मौलाना अब्दुल सलाम रहमानी साहब इंशाअल्लाह खिताबात फरमाएंगे। अज इशा की नमाज तो बाद मौलाना अकरम शाकर वाली मस्जिद के अंदर और अहबाब वास्ते खाने का भी इंतजाम होएगा। खवातीन वास्ते पर्दे का इंतजाम होएगा। दीनी प्रोग्राम सुनने वास्ते जाया करो। अल्लाह तोड़ा जाना कबूल फरमाए। तो सारे साथी ज़रूर तामन करे अल्लाह तोड़ा तामन कबूल फरमाए। इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिर व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल फला हादिय लहु। अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहुल्लाहु बिलहक्कि बशीरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निहि व सिराजम मुनीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद। एक साथी का सवाल है कि जी स्टेट लाइफ इंश्योरेंस है क्या ये जायज़ है या गलत है? यानी कि जरा बीमा पॉलिसी की जाती है स्टेट लाइफ इंश्योरेंस एक बनी है चलती पई अपने माशरे के अंदर क्या इनके अंदर जॉब करना दुरुस्त है या गलत है? इनके अंदर फ़ायदा लेना नजायज़ है या जायज़ है? मेरे जो नाकस इलम के अंदर है ना वो ये आ कि जेड़ा बंदा कोई स्टेट लाइफ के अंदर बीमा पॉलिसी का कागज़ फार्म फिल करता है फार्म फिल करने दे नाल उन्हें सारा कुछ लिखा होंदा कि बंदा डैथ हो जाए एक्सीडेंट हो जाए लत्त टुट जाए मजूर हो जाए या इस तरह अचानक मौत वाक़या हो जाती बंदे ते मरण दे नाल वो बंदे नूं जिहड़ा ना 10 लाख रुपया फौरन उहदे वारसां नूं दिता जाता है। यानी कि ये बीमा पॉलिसी उन्हां दी हुंदी है। बंदे ने फार्म अज फिल किया दे दिता है 10,000 रुपया नाल इनकम उन्हें जमा कराई तो बंदा राह जे आंदा पिया वापसी तो वापसी हादसा हो गया तो बंदा गया मार 10,000 दे नाल 10 लाख रुपया जिहड़ा आंदा पिया वो 10 लाख सूद है या की चीज़ है वो तो तुसीं आप ही फैसला कर सकते हो। रुपया 10,000 जमा कराया लभदा 10 लाख पिया 10,000 दे नाल 10 लाख जिहड़ा आंदा पिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐसे कारोबार तो मना किया है क्योंकि वेखो ना 10,000 दिता है तो 10 लाख आंदा पिया तो सरासर सूद है ये तो नज़र आंदा पिया। अगर पूरी जिंदगी भी बंदा खर्च करता रहता उन्हें बंदे फसावने होंगे ने बंदे 30-35 जो बंदा लावे उन्होंने नाल इनकम भी शुरू हो जाती तनख्वाह आनी शुरू हो जाती 15-20 हज़ार और इस तरह एक्सीडेंट होएगा उन्हें वास्ते 2-4 लाख आएगा। अगर बंदा मर जाएगा तो 15-20 लाख लभेगा। ये जे पैसा को बचा करो ये सरासर सूद है नजायज़ है गलत है। अल्लाह को दुआ अल्लाह अमल दी समझने की तौफीक दे। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा फ़ानी बिमा अल्लमतनी व अल्लिमनी मा यनफ़उनी व ज़िदनी इल्मा। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़्ख़िही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाति
الصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.